اج پاک حسن بازو پکڑ کے لگی جا رہے نے کی ماجرا ہے لوگ مگر چل پے دنیا والیو چلدیاں مدینہ شریف دی وادی چوں نکل گئی اگے جنابے والا دوسری جانب نکلے اوتھے پاک حسن دا ایک باغ ہے کھجوراں دا او کھجوراں دے باغ دے باہر کھڑے ہو گئے مدینے دے لوکاں دا وی جم گٹھا لگا ہویا ہے تے جنابے حسن اوتے کھلو کے آندے نے او مدینے دے لوگوں اے حبشی میں فلاں مقام کو خرید کے لے آندا ہے تے میں تانوں گواہ بنا کے آنا اس حبشی نو میں آزاد کیتا اس حبشی نو میں آزاد کیتا تے میں تانوں گواہ بنا کے آنا اے جڑا میرا باغ ہے کھجوراں دا اے دی جتھوں تک ہاتھ ہے اے سارے دا سارا باغ جڑا ہے میں اس حبشی نو دین دا اعلان پیا کرنا وا اس حبشی نو دین دا نہ انہیں کلمہ پڑھے ہے نہ مولا حسن انہوں کلمے دی دعوت دیتی ہے سمجھو در نہ گلا میں نہ انہیں حضرت کلمہ پڑھے ہے نہ حضرت مولا حسن نے حضرت دعوت دیتی ہے جناب حضرت مولا حسن نے اعلان کیتا میں نو باغ عطا کر دیتا ہے غلامی چو آزاد بھی کر دیتا تے کھجوراں دا باغ بھی عطا کر دیتا تے جدوں کھجوراں دے باغ دا اعلان ہویا او حبشی اس بڑے مجمع چ بول کے آندا ہے اے سونی صورت آلیو مینوں تے تساں اپنا تعارف کرایا ہی نہیں پہلے مالک دے نام دا مینوں پتہ ہے لیکن تساں مینوں خرید کے لے آندا ہے مینوں دسو تے صحیح اے جڑیاں چند کڑیاں میں تہاڈی غلامی وچ رہیا واں تہاڈا نام کی ہے میں لوکاں نوں دساں تے صحیح او لوکاں اسی وی کسے سونے دے غلام رہے نعرہ رسالت آپ نے فرمایا میرا نام حسن مجتبی بن علی حیدر کرار بن ابو طالب آپ نے بیان فرمایا انہوں نے کہا جناب علی دا تذکرہ میں سنیا تسی اس علی دے پتر ہو جڑا میدان وچ اترے تے دشمنہ دے وجودہ تے کپ کپی تاری ہو جاندی ہے فرمایا ہاں میں شیر خدا دا پتر ہاں او پاک حسن نے ایتھے علی دا پتر مہر علی ہے جماعت علی ہے علی حجویری ہے غوث جلی ہے انہاں دیاں شاناں بڑیاں نے تے جڑا ہو گئی پہلا پتر حسن مجتبی اللہ اکبر حضرت حسن مجتبی نے اپنا تعارف کرایا انہوں نے کہا جناب تسی مسلم تہاڈی جد مسلم تہاڈی نسل مسلم تہاڈے غلام مسلم تے مینوں کیوں چھڈ کے چلے ہو مینوں بھی کلمہ پڑھاؤ تے مینوں بھی غلام اپنے نانے دا بنا لو امام حسن نے کلمہ پڑھایا کلمہ پڑھا کے انہوں مومن بنا لیا تے جدو مومن بن گیا آپ تے قدمہ تے ڈگ پیا اکھاں وچ آنسواں دی قطار امام حسن نے اٹھایا تے فرمایا رون دی وجہ کی ہے آندا یا حسن اس باغ نو میں کی کرنا ہے اس باغ نو میں کی کرنا ہے جناب حسن آندے نہیں اے باغ تیرا میں تینوں عطا کر دیتا ہے تے حبشی کہن لگا حضور تساں مینوں باغ کیوں عطا فرمایا ہے نہ تسی میری زندگی تو واقف ہو نہ تسی میرے حال و احوال تو واقف ہو یا حسن تساں مینوں باغ کیوں عطا فرمایا ہے تے جناب حسن نے فرمایا او سجنا باغ تینوں تا
دیتا ہے تو ٹلے دے بہ کے ایک لقمہ آپ کھانا سے اپنی روٹی دے حصے وچوں ایک لقمہ تو کتے نو کھلا رہا سے مینوں تیری اے ادا بڑی پسند آئی ہے جنوں کتے دی بھوک دا اتنا خیال ہے میں باغ نو دے کے چلنا جیدے دل وچ صرف جانوراں دا ہی نہیں انساناں دا بھی بڑا احساس موجود ہے میں اپنی نگاہ نال ویکھیا تو درد دل رکھن والا ہے اس واسطے میں تینوں باغ دے چلیا مینوں تیری ادا بڑی پسند آئی ہے اگر رو کے آندا ہے جناب حسن مینوں باغ نہیں چاہیدا میری عرض نو قبول فرماؤ فرمایا تینوں کی چاہیے آندا یا حسن اپنے قدماں چوں دور نہ کریا جے جو زندگی چ مالک لبے انج دے مالک دے قدماں کولو میں دور نہیں جانا چاہتا اے میری زندگی دا بھی سامان تواڈے قدماں وچ میری آخرت دی بہار بھی اے تواڈے قدماں وچ میں جانا وا میں ایتھے بھی تواڈی معیت وچ رواں تے میں قیامت والے دیاڑے بھی تواڈے غلاماں وچ اٹھنا میرا ہو